کہ تھوڑے سارے علاقے بسم اللہ غلام اسود کیا حال ہے یہ تو ٹھیک ہو بیٹھ بسم اللہ یہ اجے بھی آواز تھوڑی رپیٹ ہو رہی ہے ان ایکو آدھے نا اکا بند کر کے آواز کھول دے اور جی میں کاوڑ نال کریں دے ہو نا اس حساب میں اکا بند کر دے گرامی قدر حضرات آؤ میں سبق شروع کرنا تسی حضرات ذرا سماعت فرماؤ ایک حدیث شریف تو میں بات توڑنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا جیڑا بندہ میری ذات دے اتے جتنی دیر تک درود پاک پڑھدا رہندا ہے نا فرمایا برابر اتنی دیر تک وہ دے اتے اللہ تعالیٰ دیاں رحمتاں وسدیاں رہندیاں ہن فرمایا بندے دی مرضی ہے کہ درود پاک زیادہ پڑھے یا تھوڑا پڑھے یہ دا مطلب یہ ہے کہ اساں درود پاک زیادہ پڑھنا ہے جدوں سانو پتہ ہے کہ ساڈے اتے رحمتاں ہی وسنیاں تے وقت اسی درود تھوڑا کیوں پڑھیے اس واسطے درود پاک سارے برا جتنے بیٹھے ہو یہ پہلا پیغام ہے میری طرفوں کہ اسی درود پاک دی کثرت کرنی ہے کیا میں امید کرے ساں کہ سانو چیتا رہا سی پیا آواز بڑی کمزوراں لیا یہ بندے ڈھیر سارے بیٹھے ہو دوستانی گرامی ہن دوسری بات اسی چونکہ حضرت خواجہ صاحب دے مزار شریف تے بیٹھے ہاں یہ جڑے نیک لوگ ہوندے نا یہ جدوں ٹر جاندے یہ انہاں دے جڑے ڈیرے وستے رہندے نا یہ دے اندر ایک حکمت ہے انہوں ذرا سمجھے ہے قرآن دی زبان دے اندر اللہ تعالیٰ نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سیجعل لهم الرحمن ودا فرمایا جڑے نیک بندے ہوندے نا جڑے ایمان لے آمن تے بات نیک اعمال کرن یعنی یہ دا آسان مطلب یہ ہے جڑے اللہ رسول نو بھی منن تے اللہ رسول دی بھی منن جھٹکی جی بولیے میں ترجمہ کیتا ہے فرمایا یہ جڑے نیک لوگ ہوندے نا اللہ تعالیٰ انہاں دی محبت اے کائنات دے لوکاں دے دلاں دے وچ پا چھڑدا ہے اے جڑی تسی نیکاں دے نال محبت کردے ہو نا یہ اللہ تعالیٰ نے تواڈے دلاں دے وچ انہاں دی محبت پا چھڈی ہے اور بس اوقات میں آیا تو میں چوراں نوں پوچھیا میں کہ خواجہ صاحب دی کوئی ہسٹری دسو انہاں کہ سانو نہیں پتا با اتنا ہی پتا ہے کہ تونسا شریف والیاں نے رنگ لایا ہے انہاں ایتھے بیٹھ کے 12 سال اللہ دی عبادت فرمائی ہے یہ ایک مدت ہوندی ہے ورنہ یہ دا مطلب ہی نہیں کہ 12 سال عبادت تے مڑ چھٹی ایسی کوئی بات نہیں ہوندی سمجھ ہوندی بھئی ایک انہاں دا سبق ہوندا جویں صدر سے نظامی کرنے آئے نا تے سانو آدھے نے 8 سال تو کورس کرنا ہی کرنا یہ دا مطلب ہی اتنی بھی مڑ چھٹی 8 سالوں تو بعد ہی تے چس سمدھی ہے اسی طرح یہ 12 سال جڑی عبادت ہے اس تو بعد ہی تے چس ہے سمجھ آ رہی ہے میری بات دی تو گرامی قدر حضرات یہ نیک لوگ جڑے اللہ دی عبادات اور طاعات اور ریاضات کر دینا اللہ تبارک و تعالی انہاں دی محبت کائنات دے لوکاں دے دلاں دے وچ پا چھڑدا ہے ایون دین اتھوں تک تسی بزرگاں دی ہسٹری پڑھ کے ویکھو انسان تے انسان جانور بھی اللہ دے ولیاں دا حیا کردا ہے ہاں جانور بھی حیا کردا ہے گرامی قدر حضرات تسی بزرگان دین نو پڑھ کے ویکھو پھر ایتھے مینوں ایک سادہ جی بات کر لین دیو بھئی جانور ہو کے اللہ دے ولی دا حیا کرے تے جے بندہ ہو کے نہ کرے تے مڑ نوں بندہ کیویں آکھاں مینوں بھی تے دسو نا ہے تے بات تسی جٹ کے برا دیو نہیں سارے ہی مڑ قرآن تے پڑھ دیو کلمہ تے پڑھ دیو تے سارے اکو جائے میں کہا گھوڑی چھان تھلے باننا ہے توجہ بہت کمزور والی آواز ہے تہاڈی بھائی تھوڑا جہا بلند کرے سو آواز ہے میں کہا گھوڑی اپنی چھان تھلے بن تینوں اس گل تے تینوں یہ کہہ دسیا جناب ہیں حضرت بشر حافی رضی اللہ عنہ حافی آدھے ننگے پیر ٹرن والے نوں سمجھ آئی آپ ہمیشہ ننگے پیر ٹردے ہیں ہمیشہ اور یہ بھی ایک وجہ ہے کیوں ننگے پیر ٹردے ہیں اس واسطے کہ آپ نا ایک باری جا رہے ہیں کسی پاسے تو آپ نوں ایک کاغذ دا ٹکڑا نظر آیا جہدے اوتے اللہ دا نام لکھیا ہویا آپ دے کول برداشت نہیں ہویا آپ نے چاہ کے انہوں تو خوشبو لا کے رکھی نا آپ پہلے بہت بڑے نشیان اللہ تبارک و تعالیٰ نے اس نام دے ادب دا صدقہ انہوں بھی مقام ولایت عطا فرما چھڑے ننگ دیا ٹپ لیا کاغذاں تے بھی دھیان رکھیا کرو جتے اللہ رسول دا نام لکھیا ہوئے فوراً چاہ لیا کرو یہ تو نہیں نہ پتا بھی تسی یہ دی قدر کرنی ہے تسا کتے پڑ جانا سمجھ آئی ہے یہ جڑا ادب ہے نا ادب تسا سکول دیا کداں تے لکھیا ویکھنا با ادب با نصیب یہ صرف کداں واسطے نہیں یہ عمل بھی کرنا ہے اصل ساڈے معاشرے چ عمل نکلدا جا رہا ہے بس گلاں تے اسی بھی آئی استاد جی کا اصلاحی تقریر چ سنا کہ میں کہ تمو عمل کرنا ہے عمل تو کردا نہیں سناواں کیوں یا تو مزہ تا ہے نا بھی جڑے سندے نے عمل بھی کرن اس واسطے اصلاحی تقریراں بھی سنو تے اپنی اصلاح بھی کرو ایتھے بیٹھ کے بھی بندہ ہو جیا تے تقریر سن کے بھی ہو جیا جے دا مطلب مولوی نے گھنٹہ بول کیتا ہی نے توجہ نہیں فرمائی آپ حضرات نے تو مہربانی ہے کوئی ساؤنڈ والے یا یہ ساؤنڈ دے ڈبے تے کیمرے تے تمبو نے تو نہیں نا یہ سا عمل کرنا ہے جس دن مسلمان عمل والے پاس آ گیا سارا کام ہو جائے گا
تو حضرت بشر عافی رضی اللہ عنہ آپ نو نظر آیا تھا، آپ نے اٹھا لیا، انہوں خوشبو لائی، اچھی تھارہ دے رکھیا جا، اللہ تبارک و تعالی نے مقام ولایت عطا فرما چھڑے۔ اور ولایت دی جتنی لائن ہے تسی پڑھ کے ویکھ رہو، اے ولایت، اے بانگ چارس نشئی، شریعت دے باغی، کتیاں دے لڑاؤ، داندا دے بجاؤ، خسریاں دے نشاؤ، اے بالکل اے ولایت دی لین ہی نہیں، نہ اے پیر ہوندے ہی نے، پیر ہوندہ ہی ہو ہے یہ دی ساری زندگی یا فرمان خدا دے مطابق ہوئے یا مزاج مصطفیٰ دے مطابق ہوئے۔ بات سمجھ آئیے آپ سب حضرات نو؟ تو گرامی قدر حضرات، اس واسطے یہ جڑا ولایت دی لائن ہے نا، انہوں تسی پڑھ کے ویکھ لو، یہ دے اندر ادب سب تو پہلا کرینا ہے، اس تو بعد اس نو اگلا سبق دیتا جاندہ ہے۔ لیکن ساڈے ہاں یہ ادب دی کیا کیفیت ہے تسی سارے سمجھ دیو۔ حضرت بشر عافی رضی اللہ عنہ اس تو بعد آپ نے نیت کی تھی میں کدی جتی پا کے نہ ٹر سا، سمجھ آ رہی، ننگے پیر آپ ٹر دیاں، اور اس سے وجہ تو کہ کوئی کاغذ ایسا نہ آ جائے جے تے ساڈیاں جتیاں آ جان تے زمین تے جدو پیر رکھ سے تو دوروں پتہ لگ جا سی کہ اسی دی حفاظت کرے سائیں۔ حضرت بشر عافی رضی اللہ عنہ جتنی دیر زندہ رہنا اس شہر دے کسے جانور نے کدی گلی دے وچ گوبر کوئی نہ کیتا، اگو آندا نہ گوا کدی کسے جانور کوئی نہ کیتا۔ ایک بار ایک جٹ جاندا پہ پٹھے وڈن تے او دے ڈور نے گویا چ کیتا، اس نے اٹھائی ڈاک کے حال ہلکا دیتی، ہو گلی والے نکلے کی ہویا ہے، اس آکھیا مینوں لگدا ہے بابا فوت ہو گیا، میرا جانور اتنا بے ادب نہیں ہے، لگدا ہے بابا جی فوت ہو گئے، پتہ چلیا تے بابا جی فوت ہو گئے سن۔ تے اللہ دے ولیاں دا جانور بھی احترام کر دین۔ تو میرے عزیز دوست جڑی میں بات عرض کر رہا نا، اس بات نو سمجھن دی کوشش کرو، اے جڑے اللہ دے ولی ہوندے نا، اے اللہ دی عبادات اور ریاضات اور طاعات کر دین، اور سب تو پہلا کرینا انہاں دا ادب دا ہوندا ہے۔ اس وجہ تو اللہ تعالیٰ انہاں دی محبت ساڈے دلاں دے وچ پا چھڑدا ہے۔ اور اگلی گل بھی میں تانوں ایک ٹوٹکا دسی جاواں اپنے آپ نو پہچانن دا، جس لے غوث پاک دا ذکر ہوئے، داتا صاحب دا ذکر ہوئے، خواجہ صاحب دا ذکر ہوئے، بابا پاک دا ذکر ہوئے، سلطان باہو دا ذکر ہوئے، مہر علی غوث جلی مولا علی دا ذکر ہوئے، صحابہ و اہل بیت دا ذکر ہوئے، سمجھ آئی تے تواڈے دل دے اندر اگر خوشی آ جاوے نا تے اپنے آپ نو نا شاباش دتی کرو، شاباش۔ او کیڑی گل دی یار، اسی انہاں لوکاں دے وچ جنہاں دلاں دے وچ اللہ نے نیکاں دی محبت پائی ہوئی، سمجھ آ رہی ہے؟ جے تواڈے دلاں دے وچ نیکاں دا پیار نہیں، داتا صاحب دا نام آوے تیری طبیعت بگڑ جاوے، سلطان باہو دا نام آوے تیری طبیعت بگڑ جاوے، تے میرا پوتر بڑا اپنے آپ نو بجے کھتیا کر، بجے۔ آواز کمزوراں والی ہے، جواناں والی نہیں ہے تواڈی، آواز ذرا جواناں والی کٹو نا ذرا۔ تیرے دل وچ اگر پیار ہے نا تے اپنے آپ نو سینہ ٹھپیا کر، شاباش دتا کر کہ یار میں وہ خوش نصیب ہاں جس دے دل دے اندر اللہ نے اپنے پیاریاں دی محبت پا چھڑی ہوئی ہے۔ اور پاک سینیاں دے وچ گلاں آ سکدیاں نے، اچھے سینیاں دے وچ اور پسندیدہ سینیاں دے وچ آ سکدیاں، 2 نمبر سینے اور 2 نمبر بندے دے دل دے اندر ایک گل ہے نہیں آ سکدی۔ اے پہلی بات بڑی توجہ طلب ہے۔ ہن دوسری بات بھی سنو تاکہ بات تواڈے سامنے کھل جاوے۔ گرامی قدر حضرات، جڑے اللہ والے لوگ ہوندے نا جی، اے یاد رکھ لو، وہ اللہ دے بھی فرما بردار ہوندے تے اللہ دے حبیب دے بھی فرما بردار ہوندے۔ آواز ڈاڈی کمزوراں والی آئی ہے، کیونکہ ساڈے ہاں ولایت دے جڑے معیار مقرر ہو گئے نا وہ بڑے عجیب ہیں۔ کوئی بندہ 3-4 مہینے غسل نہ کرے نا تے اسی سمجھنا شاید بہوں اپنے ہویا پیر ہے۔ توجہ نہیں فرما رہے فرنٹ سیٹاں لے، ذرا بے چینی ختم کرو اپنی، ٹھیک ہے؟ اچھا، جیڑا بندہ لمبے لمبے وال چ رکھے اور 6 مہینے نہ ناوے آپا نے تب بہوں آگا اپنے کھل ہوتا ہے، تے جے وہ گلو کمیز چلاوے تے آپا نے بھائی کول جو مانگ دی سی آئی، تے جے وہ خدا نہ خاصا ستھا نہیں چلاوے تے بوڑ تے سمجھو بھائی ہر شے اسے دیکھو ہے۔ اے ساڈے پیار، اے ساڈے گھڑے ہوئے معیار نے، جبکہ ایسی کوئی بات نہیں ہے۔ حضرت با یزید بستامی تشریف فرماہن، ایک شخص آیا، انہوں نے آ کے میرے مرشد نہیں آئے تے ذرا آ کے انہوں نے زیارت تک کر جاؤ، تو آپ نے فرمایا مرشد تیرن تے چلو کوئی نہیں، کسی لے ٹائم لگا تو زیادہ نہیں لیا ہونا تسی۔ آپ گئے نا تو اس نے کعبے ال منہ کر کے تھوکیا، چا دوروں آپ نے دیکھ لیا، آپ اتھو پیچھے ہٹے، آپ نے فرمایا او پتر بہ جا یار، کھلے لینے نے بہ جا یار، پیسے تقریر نہ منجاؤ تہاڈی مہربانی۔ تو آپ نے فرمایا اے پیر اینو کہ پیر آکھیا چوڑ نو، آپ تو پیچھے ہٹ گئے۔ فرمایا جڑا کعبے دا ادب نہیں کر سکدا او کعبے دے کعبے محمد عربی دا ادب کیا کرے گا؟ سمجھ آؤندی پئی ہے میری گل دی؟ کوئی نہیں آؤندی پئی؟ اس دا مطلب یہ نکلیا کہ جڑا مقام ولایت اور راہ ولایت یہ کوئی آسان نہیں ہے۔ ہوں تو جڑا پیر دے گھر جمے وہ پیر ہے، چھوٹا جہا ہوں جو صاحب زیادہ وہ گردن سریعت اسی آپ دینے ہیں،
بٹھے بولو کہ کوئی فوت نہ ہو جائے نا اندر ہاتھ بھی چوم تے پیر بھی چوم بندے بنو یار وہ اس لائق ہے تے چوم لے جے نہیں لے کے تینوں کہیا کہ ہے انج تیرے فاسق کو فاجر بے نمازی نماز دے ٹائم تے مسیح تے نہیں لبدے کہ وہ جناب سال تو بعد آ جاندے اسی ہاتھ چومن لگ پے کیوں بھائی کمال ہے تہاڈا امام چنگا نہیں جو 5 نمازاں پڑھیندا ہے آواز ڈاڈی کمزور والی ہے تہاڈی کمال والی بات ہے یار تسی اپنا معیار کہڑے پاسے لے کے چلے گئے ہو سن لو میری بات امام حسین تو بڑا پیر کوئی نہیں سمجھ آ رہی نا تو مدینے تو بڑا دربار کوئی نہیں تو جی امام حسین نے شریعت نو کاٹ نہیں نہ کی تھی تے اج کل دیا پیر بھی شریعت نو کاٹ نہیں کر سکتے تے جے کر سن تے مڑ ایویں قدر نہ کیتیاں کرو میری گل لکھ لو ٹھیک ہے بڑے گھر جم پہ تو یہ مطلب ہی اتنی بھی انڈے دے بچے دے میں پوچھا ہی کوئی نہ کیوں بھائی بٹھیرے پہ گیا کئی بندے تو رنگ بن گئے وہ بھائی مولوی کہڑے پاس ٹر پیا لیکن میں چاہنا کہ تھوڑا جہا نا دلوں کے اتنے دستک ہو جاوے تے چنگی بات ہے میرے عزیز دوستو خدا واسطے اس مسئلے نو سمجھو اے جے ویکھو نا یار میں جٹ کی گل کرنا پیرا دے کے نو ہے جے دی بندہ پیروی کرے کی میں آکھیا جے دی بندہ پیروی کرے تے پیروی او کے دی کروائے گا اگر نبی پاک دی تے میں کہ جڑا آپ نہیں کردا تینوں کھے کروائے گا تینوں کی کروائے گا میں دسو تے صحیح نا او خدا دا نا نے تھوڑا جہا اکھاں کھول کے رہو بھائی سمجھو انہاں معاملات نو پیر علماء نے جڑی شرائط لکھی ہے نا اے سنیا ذرا پہلی شرط یہ ہے یہ نشانی ہے او دا چہرہ ویکھو تو خدا یاد آ جاوے تے جے دا چہرہ ہی ہو جیا ہوے کہ علاقے دا نا کھان ہی چیتے نہ آوے او بولو چاہ میری ستی پئی کہو یہ نہ سن سکتے تو مڑ سدنا کوئی نہ یہ سدے ہی نہیں تو پچاونیاں پوسن کل پیا ڈھول تے کھڑکاونا پے گا نا میری گل شریعت دے دائرے تو باہر ہوے تے بالکل کسی نو پیڑ ہوندی پئی تے اللہ کر کے تینوں ہارٹ اٹیک ہوے پیڑ کیڑی ہے مو ڈھیر ہوے مو یہ کیڑی گل ہے کسی دا منہ ویکھ کے تے شریعت نہیں نہ بیان ہوندی یہ منہ ویکھ کے شریعت بیان ہوندی نا تے حسین پاک کئیاں دا منہ ویکھیا پر فرمایا نہیں اسا ویکھنا تے نانے دا دین ویکھنا ہے ہن سمجھ آئیے کوئی نہیں آئی آپ حضرات نو تو میرے عزیز دوستو اس بات نو سمجھنے دی کوشش کرو نا یہ جڑی پیری مریدی والی لائن ہے نا یاد رکھ لو یہ آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دے مزاج اور آپ دے حکم تو علاوہ ہوئی نہیں سکتی سمجھ آ رہی ہے میری بات دی تو میرے عزیز دوستو انہاں باتاں نو سمجھ سو تے پھر تواڈے سامنے کوئی راہ کھل سی مجذوب دے اسی قائل ہیں لیکن مجذوب دیاں نشانیاں نے سمجھ آئی نا مجذوب دے سامنے بھی جس لے تسی اللہ رسول دا نام لے سو تو فوراً تواڈے توجہ کرے سی سمجھ آئیے اتہار شاید پتہ ہے لیکن مجذوب نو تو کہ شاید چیتا ہی نہیں ہوندا تے پتہ ہی نہیں ہوندا توجہ نہیں فرما رہا اونوں تسی باہر کر دیو او دیاں نشانیاں علماء نے بیان فرمائیاں جڑے چنگے بھلے ہو مہربانی کرو سارے دے سارے بھاویں پیر ہو تے بھاویں مرید ہو سانو چاہیے اسی شریعت دیاں حداں کراس نہ کریے بلکہ شریعت دی حد تے چلیے تے پہلی پیر دی نشانی کیا دسی ہے فرمایا جے دا چہرہ ویکھو تو خدا یاد آ جا سمجھ آ رہی ہے اور دوسری نشانی فرمایا پیر ہوندا ہے جے کول تسی جاؤ نا تے تواڈے دل دے وچ دنیا دی محبت گھٹ جاوے آخرت دی محبت ود جاوے اے سچا پیر ہوندا ہی ہے تیسری نشانی فرمایا سچا پیر ہوندا جے کول تسی جاؤ نا تے تواڈے دنیاوی علم دی بجائے دین والے علم وچ اضافہ ہو جاوے مثلا نماز دے نہیں پتا احکام او پتہ لگ جاوے وضو دا نہیں پتا او پتہ لگ غسل کیویں کرنا اے پتہ لگ جاوے نمازاں کیویں پڑھنیاں قرآن دے مخارج کیویں ادا کرنے فرمایا جدو انہاں دا پتہ چل جائے پتہ چلو ہتھاں پیراں والے بندے کول گئے ہو تے جنوں آپ ہی نہیں پڑھنا ہوندا وہ آپ ہی دعا پٹھی پیا منگدا ہے یا لوکاں سامنے آ بھی چل بھائی آ چپ کر کے کروتا ہے کیسا منگ سی کے منگیا تو لوکاں نوں پتہ لگنا بھی تو بولنا ہی نہیں جمدا وہ چپ کر کے منگ کے گھر ٹر جاندا آقا خدا دا خوف کرو یار مہربانی فرماؤ آپ جٹ کے جائے لوگ ہیں سانو چاہیے اسی نہ انہاں چیزاں نو غور دے نال سنیے اللہ دے ولی او ہوندن نیک بندے ہوندن جنہاں دے کول تسی جاؤ کہ تواڈے علم دین دے وچ بھی اضافہ ہو جاوے لیکن ہن آپا علم دین تے لین والے آپا تو صرف دو کام رکھے ہو پیر دے ہاتھ چومن تے روپیہ 500 دی موٹے دینا بس او سکھنا بچہ بچہ شاباش بچہ شاباش تے بچے ہوری خوش ہو کے جاندے پین میں ویکھ سا جدوں تو انہاں دے نال جنت تے جا سمجھ آؤندی پئی کوئی نہیں آؤندی پئی یار انہاں باتاں نو سمجھو میرے بھائی تھوڑا جہا اپنے آپ نو بدلو سمجھ آئی یہ پیر دیاں نشانیاں دسیاں گئیاں اور پیر دی ایک خاص نشانی بھی دسی گئی ہے فرمایا او دی نشانی یہ ہے او دیاں اکھیں وچ ویکھو نا تے تانوں محسوس ہو سی یا ہن رو کے آیا ہے تے یا ہنے روؤ ہے اللہ دے خوف دے نال
ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਤਰ ਰਵਣ ਤੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਵੀ ਸੱਚੇ ਪੀਰ ਦੀ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਤੇ ਜਿਹੜਾ ਮਾਲ ਹੀ ਤਾੜੀ ਰੱਖੇ। ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ? ਬੈਠੇ ਤਾਂ ਹੋ ਨਾ, ਬੈਠੇ ਰਵਿਆ ਕਿ ਨਹੀਂ ਭਾਗ ਨਾ ਜਵਿਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹ ਪੀਰ ਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ। खुदा का ना ही ने पीरा नूं पहचानने की कोशिश करो। बाकी जितने खिदमत गुजारो, खिदमत गुजारन नूं भी चाहिए कि बिल्कुल अपनी इस्लाह करन और जो पीरा ने तरीकत दा हुक्म है उन्हां दे मुताबिक अपनी जिंदगी बसर करन। अजीज़ान मुकर्रम बिस्मिल्लाह बिस्मिल्लाह, अल्लाह खैर बरकत दे। आओ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे प्यारे गुलामों, पीरी मुरीदी बिल्कुल आला लाइन है। मनना ये आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है। तवज्जो नहीं फरमा रहे, थोड़ी बेचैनी खत्म होवे तो तकरीर सुनावा तो समझ आ रही मेरी बात नहीं। देखो अगर पीरी मुरीदी कोई शय ना होंदी, बजुर्गों को जाना मना होंदा ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत उमर नूं ते हजरत मौला अली नूं दुआ नूं अपना लिबास दे के अवैसे करनी आल ना गल लेना। ये हजरत अवैसे करनी है कौन? ये ताबई बुजुर्ग है, सहाबी नहीं है। हजरत उमर ते हजरत अली ये सहाबी ने और ये दुए ज्यादा शान वाले ने। मेरे नबी ने गलिया इस वास्ते हा कि भावें तुसी ज्यादा शान वाले हो पर अवैस करनी आल जाओ ताकि लोगों को पता चले कि अवैस अल्लाह दा वली है और अल्लाह दे वलियां गलना मुस्तफा दी सुन्नत है, मनना सहाबियां दी सुन्नत है। तो जो नहीं फरमाई आप हजरात, कई बंदे चुप शाह बन के बैठे हो आप चुप्पा शाह दे मनने वाले नहीं, असा उन्हां शाहां नूं मनने वाले हैं जिहड़ा नेज़ियां ते चढ़ के भी बोलते रह जाते। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खुद भेजे है। ਇਹਦਾ मतलब बुजुर्गों को जान दा ये तो सुन्नत तो साबित है, आका दा हुक्म है। और फिर जदों गलिया कि पैगाम की गलिया फरमाया अवैस करनी नु रखे मेरी उम्मत वास्ते बख्शिश दी दुआ च करे। और यार मेरे नबी ने थोड़ियां दुआवां कीतियां ने, मेरे नबी ने सब तो ज्यादा दुआवां उम्मत दी बख्शे दियां कीतियां, लेकिन इसके बावजूद गलिया क्यों है? जरा ध्यान दे नाल सुनिया है। उलमा फरमांदे ने गलिया इस वास्ते ताकि जमाने दे लोकां नूं पता चल जावे ओए अल्लाह वाले को दुआ करवाया करो, अल्लाह दुआवां अल्लाह ने भी कबूल करता है। सुभान अल्लाह, नाराए तकबीर, नाराए रिसालत। दुआ करांगा जिंदी अख में ऊंचे, जिंदी आवाज में बुलंद हो, दो में हाथ बुलंद करके नारे दे। ये आका करीम अलैहि सलाम ने खुद वाज़े फरमाया है, समझ आ रही है? और हदीस है, और हदीस भी मुस्लिम दे विच है। आवाज बठी हो गई है थोड़ी बहुत। हदीस शरीफ भी मुस्लिम शरीफ के अंदर है। ऐसी कोई बात नहीं है कि वलियां को नहीं जाना फलाना, जैसे कई आदमी है क्या लाइन है, ना ना ना, ऐसी कोई बात नहीं। वली ए उम्मत दे बिल्कुल काबिल और रहनुमा और पेशवा और मुक्तदा होंदे और उन्हां कोल जान दा बिल्कुल आर्डर है। तुसी किसी भी बुजुर्ग की हिस्ट्री पढ़ के देख लो ना, सारे तो पहले अपना पीर तलाश कीता है, बल्कि हुजूर गौस पाक नूं पढ़ के देखो। हुजूर गौस पाक तो वड्डे पीर है ना, वड्डे पीर मनदे हो ना? तवज्जो में इधर रखिया है। तो मैं क्या वड्डे पीर जदों आप स्कूल दरस निजामी पढ़न वास्ते तशरीफ लैके जान लगे ना, ते पढ़ के अम्मा पाक दे कोल आया, अम्मा मैं पढ़ आया ते हुण की करा? फरमाया पुत्र हुण मुर्शिद तलाश कर। मां ने आख्या, वालिद आपदे पहले फौत हो गए हैं। उन्हें आख्या भी मेरे वास्ते ते अम्मा तू ही मुर्शिद है। ते बड़ा सोहना जवाब दिता है। फरमाया औरतां दे विच कोई पीर नहीं हो सकता। समझ आ रही? औरतां दे विच कोई पीर नहीं हो सकता। औरतां दे विच ना कोई नबी होया है ते ना कोई पीर होया है ते ना कोई खलीफा होया है। अल्लाह मेरे बेटे समझ आ रही है? और बोलो तो सही ना, औरतां दे विच नहीं हो सकता। फरमाया तेनू पीर हुण लभना पड़ेगा। फिर आपने अपने मुर्शिद कामिल नूं तलाश फरमाया। समझ आइए आपनू? तो गिरामी कदर हज़रात आखण दा मकसद है जे बुजुर्ग नूं पढ़ के देखो उन्हें अपने मुर्शिद कामिल नूं पहले तलाश कीता है, क्योंकि बंदे दी रूहानियत जिहड़ी है वो तेज हो जाती है और बंदे दी इसलाह हो जाती है। और याद रखो जाहिर तो ज्यादा अपने बातिन की इसलाह करना जरूरी है। समझ आइए? ए तुसी कदी इमाम गजाली नूं पढ़ के देखो, पता लग जावे। दिल दे वखरे अहकाम हैं, दिमाग दे वखरे, जबान दे वखरे, ख्यालात दे वखरे। समझ आ रही है? अपनी अखी दे वखरे, कन्ना दे वखरे, सुंगण दे वखरे। ये अहकामात जिस वेले बंदे दा अमल होवे बंदा बंदा ही तां बनदा है। उस वेले बंदे दे उत्ते सारी बात। और ए जिहड़ा खास दिल है अल्लाह दे वली दा, ए जिहड़ा दिल है इहदे विच सिर्फ मालका तो इलावा डेरा ही किसी शय दा नहीं होंदा। अज असीं आने भी साडे विच वली नहीं भजमदे, ते मैं क्या अंदर वाले रेच कुत्ते तक काट बाहर है। इत्थे ते बोझ ते हसद ते तकब्बुर ते लड़ाइयां ते झगड़े ते एक दूजे दे खिलाफ जनाब दी गंद भरिया पिया है। इत्थे ते सफाई है ही कोई नहीं। और तुहानू कोई नहीं पता मौला अली शेरे खुदा जंग पे लड़ देन है? मौला पाक दा जरा देखना पीरां दा पीर है, बल्कि मोहर ना लावे तो पीर बनता ही नहीं। मौला अली पाक जंग पे लड़ देन, आपने की यहूदी नू थल्ले सट लिया, बड़ी देर लड़ देना, थल्ले सट के सीने ते बह गए।
करीब आके बस तलवार मारनी तो दो टोटे करने उस आप दे उत्ते थुक दिता कि हजरत अली उल मुर्तजा ने छड़ दिता। हालांकि गुस्सा तो ज्यादा बढ़ गया उसने चाहते थे टोटे चा करना आप फौरन पीछे हट गए। जज़ाकल्लाह। आप जो पीछे हटे ना ते वो हैरान बने उस आके अली मैनू को छोड़े हुण तो तेन ढेर वट चढ़ना चाहिए ते तेन चाहिए मेरे चाहते टोटे करेगा। फरमाया हुण मैनू अपना मेरे नफ्स का गुस्सा भी विच आ गया भी तू थोक छड्या मैनू कावड़ चढ़ गई ते मैं अपनी कावड़ ते कदी किसी ने नहीं मारे जदों भी मारे रब दी कावड़ ते मारे। हाय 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 या रसूल अल्लाह लब्बैक। मेरे अजीज और मेरे प्यारे मेरे भाई मेरे बुजुर्ग मेरे सज्जन ये जी बुजुर्गी लाइन है ना ये सारे तो पहले अपने दिल को साफ किया जाता है और जो दिल साफ हो जाए ना और कहने वाला कोई हो फिर कमाल बनता है असल। और साडे बुजुर्गों का जो तरीका तबलीग है वो भी बड़े कमाल का। समझ आ रही है कोई नहीं आ रही। हुण तो जिन्ना तबलीग करनी है उन्हें बेचारे आप ही नहीं पता भी असं अपनी सलाह किने करिए यानी पीर होनी बिगड़े बैठे तो हुण की करिए दसो भाई। जबकि बाबा साहब का नाम तो सुनिया है ना आपने। तवज्जो फरमाओ बाबा साहब पुत्र मेरे वेखी यार तवज्जो मैं इधर रख बोल भी सही सुभान अल्लाह तू इधर आपके कोल एक शख्स आ गया उन्हें आख्या हजरत मैं ना मुरीद होना है पर मेरी एक शर्त है। आपने फरमाया दस भी केड़ी उस आख्या मैं इथों नमाज कोई नहीं पढ़ी नहीं मात्र पहलू दसदा पिया ही नहीं। तवज्जो नहीं फरमाई आप बंदा गल सुन के तो गाटे फिट हो जाए बंदा लेकिन बाबा साहब चढ़ना देखने वाले तो कयामत की नजर रखते हैं आप सारा जान गए। आपने फरमाया और भी कही है नहीं तो कर लो कोई है मैं नमाज कोई नहीं पढ़नी मुरीद भी होना है दसो की करें दो। आपने फरमाया देख यार तू अपनी केड़ी बड़ी गल मना ली है मैं तेरी मनना तेन बिल्कुल ना मैं आखसा न मेरे मुरीदा जो कोई आखसी पर एक गल है पहले 8 दिहाड़े तो मेरे नाल रहना सदके जावा थोड़ी चौक तो पहले 8 दिहाड़े तो मेरे नाल रहना बस ना तेन को निमाई जा टुकर जे मैं खाऊसा मेरे नाल खाऊसे बाकी सारे तेनों आखना पहले 8 दिहाड़े रहना उस तो बाद मुड़ लगा जाना हो सके ठीक हो गया जी घर हो सके छुट्टी लैनी मैं नाल हाँ जी। आपने ना मुरीद चकीता बिल्कुल बैठे नमाज का टाइम होया बाबा जी उठे नमाज वास्ते सारे मुरीद खुलफा उठे किसी ने उन्होंने कोई गल चुप करके बैठा रहा सका मैं तो छुट्टियां बैठे चुप करके वो सारे उठे उन्हें नमाज पढ़ी। अच्छा जो नमाज पढ़ते पे ना तो बाबा साहब पढ़ावे पे वो ना दिल के अंदर ना एक हलचल पैदा हो गई जे मेरी गल समझ गए हो तो थोड़ी देर और साख्या भी मना मैनू ये दस है भाई तू वुजू करके नमाज पढ़ लिया तेरा वंजना की नहीं तो वजो फरमाई ना तू जो बैठा सारे जो पढ़ते बैठे हूं जो इतों तू को निक्का बाहर दिया तू आखना वेखना 60 साल का बाबा बैठा मुंह अड़ के सारे सईदा पे करते मरदा पिया कर ले अंदर हलचल पैदा हो गई आपने जनाब। दूसरा ये पूरे 2 दिन इस तरह अपने मन के नाल लड़ता रहा है। बाबा साहब ने मुड़ ओनू अपनी जबान नाल नहीं आख्या फरमाया मैं तेरे अंदर वाला मुफ्ती जगा देना तेन नमाजी बनाया सी। तरीका तबलीग कितना वाला है प्यारा मुहब्बत पूरा दिता आपने दोनों आके तेन छुट्टी रहना मेरे नाल ली वो आपके नाल है। आपने 3 दिहाड़ा होया ना इस गल ते हुण जे खाजा साहब के दरबार ना बोले तो चस नहीं आमनी 3 दिहाड़ा होया ते फजर तू सारे तो पहलू मसीत की सफाई भी की बैठा अच्छा के बोलो जरा सुन्नी बंदे जितने बैठे मसीत की सफाई भी की बैठा है सभा भी सीधियां की बैठा है ते पहली सफ बैठा है वुजू करके बाबा साहब तशरीफ लाए बंदे किसी का ही गल नहीं की थी नमाज पढ़ी सलाम फिरया वो आपने फरमाया तू ते आदो मैं पढ़नी नहीं ना तवज्जो फरमाई तू तो मैं पढ़नी नहीं तो हूं क्या बने आई और सके मैनू कोई ना पता ना भी ये सिर्फ मुंह आखू नहीं ना पड़ी आई थू अखी में तो बोल पड़ी है ना ये मैनू कहीं थू वाला तंग करता रहा नारा रिसालत पढ़ आलिम फाजिल होयो कभी अपने आप को पढ़िया ही नहीं जा बढ़ता है मंदिर मस्जिद कभी मन अपने विच बढ़िया ही नहीं एवं रोज शैतान नाल लड़दा है कभी नफ्स अपने नाल लड़िया ही नहीं बुल्ले शाह आसमानी हुड़दियां पढ़ गए जरा विच बैठा उन्होंने पढ़िया ही नहीं तो समझ आई है कोई नहीं आई है मैनू थोड़े भाई आऊंगे कोई नहीं है भाई बकाई वदा नहीं मैं भी तुहानू कोई सुनावा मेरे को ही वो माल है जरा मैं सुनाईदा बैठा
لیکن بہرحال موقع دا شیر پڑھیا ہے، اللہ تانوں خیر و برکت عطا فرمائے۔ انہیں کہا یار آئے جا گیا ہوں مینوں آئے ہر کام کروائندا پیا ہے۔ دیکھو تسی جھٹکے لوگ بیٹھے ہو، تسی بھی کو ماج گاں لے آؤ نا تے نویں ڈیرے تے جدو آ کے بنیندی ہے نا تو جب تک کسی نیڑے نہیں لگن دیندی تے موڑا سیانے بزرگ جڑیاں چٹیاں داڑیاں والے بابے بیٹھے بڑے قیمتی بابے ہی نے، اپنے بابے دی قدر کیتی کر، تیرے پیو تو بعد قیمتی جہان وچ کوئی نہیں، کسے بھول وچ نہ رمی، اپنے پیو دی بھی قدر کیتی کر، ٹھیک ہے۔ اے بابے مڑا دن تینوں میں دسنا، اے چپ کر کے مڑ ایک موڑی جائی لیندے نہیں پٹھیاں دی، او بسم اللہ پڑھ کے چڑھائی کردے اونوں کھوائندے نہیں پیار دے نال، ایویں جی ہٹ کے مڑے ایک روٹی لئی تے وچ گڑ دی پیسی چ رکھی تے اونوں ایں تھرا کر کے کھوایا، پہلو او نیڑے نہ لگن دیندی تے ہن او بابے دے نال اتنی مانوس آ دن بابا ہوے تے چویندی ہے نہیں تے کسے نوں باہر ہی نہیں دیندی۔ میں آکھیا بابے دی ہوئی کیویں؟ اکھے تے نہیں پتہ، میں کہیا دوتے ہویا اس بابے نے میٹھا جو کھوایا ہے، اس بابے نے پیار جو دیتا ہے، اور پیار ڈور نو چدے ہوتے ہو تہاڈا ہو جاندا جے بندیاں نو دیویں تے ہو نہیں ہوندا۔ جو نہیں فرما رہے آپ حضرات، ساڈے جڑے صوفیاء نے انہاں دا یہ طریقہ ہے تبلیغ، لیکن ہن صوفی لبے تو صحیح جڑا تبلیغ کرے، جنوں اسی صوفی سمجھے بیٹھے ہو دی تے اپنی اصلاح ہونے والی ہے۔ دیکھیں نا جڑیاں گلاں تے جو اوکا جناب تھوڑا کوئی مسئلہ تے نہیں جڑی میں گل کردا بیٹھا نہیں ہے تے بولو نا، تو میں لگدا تھارے آؤ فرمائی او بھائی جان جڑی میں گل کردا پیا میں دستا پیا جڑے اصلاح، دیکھو نا میں مولوی ہاں، میں ہی داڑھی بنا کے بیٹھ جاواں تے میں آکھا حضور پاک دی سنت تے نہ خجات ہوتے آپ تو عمل کردا نہیں پیا، سانوں تو بڑیاں گلاں کری جانا ہے۔ ایں دا مطلب جڑا اصلاح کرن والا بندہ ہے اودی اپنی اصلاح تو ہوے، جو نہیں فرما رہے آپ حضرات۔ اس واسطے میرے بھائی جڑی گل میں کردا پیا خدا بات نو سمجھو، یہ کسی دی دشمنی نہیں ہے، کوئی پیر تے صاحب زیادہ یہ تقریر نیٹ تے سن کے ناراض نہ ہوئے، تو اپنی اصلاح کر ہے، تو جو سارے نے پیشوا مقتدا بنی ہے کہ کسا بنتے صحیح، کوئی بولو تے صحیح نہ یار۔ اس واسطے میں عرض کردا پیا یہ اج کل صوفیاء دی نشست تے بیٹھے نا، انہاں نو چاہیے اپنی اصلاح کرن، انہاں نو چاہیے اپنے آپ نو سیٹ کرن، اور بیٹھے ہو انشاءاللہ یہ تے جدوں مجا سراتی ہر چولہے تے تقریر دی گل ہوتی ہے گل نہیں کوئی، لیکن بالکل میں دستا پیا یار انہاں دی اصلاح ہونا ضروری ہے۔ حضرت باجدید بستامی والی گل میں تانوں سنائی بیٹھا، توجہ ہے، انہیں صرف تھوک سڑیا کعبے والے پاسے آپ نے چھڑ دیتا، یہ چوڑ نو کی پتا ہے، یہ مطلب ہے جہاں پیرے دے تے بڑیاں ذمہ داریاں ہوندیاں نے، مولویاں تے بڑیاں ذمہ داریاں ہوندیاں نے، انہاں نو چاہیے اپنی ذمہ داریاں سمجھن، یہ اپنی خواہشات نفس کے مطابق زندگی نہیں بسر کر سکتے، یہ مالکاں نے پابند ہیں، اور ساڈی تے ایک ایک ساہ مقروض ہے حضور دی، اسی جتنا ٹکر کھانے حضور دے نام تے کھاندے پے ہاں، کم از کم حضور صلی اللہ علیہ وسلم دی سنت تے عمل کر لئیے نا۔ سمجھ آئیے آپ حضرات میں کیا کہنا چاہنا؟ تو میرے عزیز اور میرے پیارے اور میرے دوست اور میرے سجن اور میرے بھائی، سانو چاہیے اسی بالکل جزاک اللہ ایسے بندے دا انتخاب کریے جڑا بندہ سانو اصل راہ تے چڑھا سکے، ٹھیک ہے؟ باقی جڑا بھی سنی صحیح العقیدہ ہے ساڈے سر دا تاج ہے، پیشوا مقتدا اور مولوی اور امام بنن واسطے وہ دے کچھ شرائط نے وہ ہونیاں چاہیے، وہ میں تانوں دسی بیٹھا۔ اور دوسری بات، جدو بھی کسی دربار شریف تے جانا ہوندا ہے نا، یہ جڑیاں ساڑیاں خانقاہاں نا پہلے مدرسے کوئی نہ ہوندے اس طرح علیحدہ تو یہ خانقاہ ہی ہوندی جائے، اسے دے اوتے ہر آون والے بندے دی اصلاح ہوندی جائے، توجہ نہیں فرما رہے، یہ ایسی خانقاہ ہوندی جائے بیک وقت اینو ہسپتال بھی سمجھا جاندا ہا، آپ نے توجہ نہیں فرمائی، صحیح ہے بزرگو، یہ جڑی خانقاہ بیک وقت ہسپتال بھی ہا، یہ سکول بھی ہا، یہ مدرسہ بھی ہا، یہ ولایت دا سبق دیون والی درسگاہ بھی ہا، یہ آمن جامن والے مہمانوں دا مسافر خانہ بھی ہا، لنگر خانہ بھی ہا، بیک وقت خانقاہ دے اندر نظام ہوندے ہیں۔ ہن خانقاہ دے اندر کی ہے دسو گے، جتنیاں خانقاہاں نے چند کڈ کے مدرسے اوتھوں ٹر گئے، پیراں رکھ لے گھوڑے، انہاں رکھ لے کتے، انہاں رکھ لیاں گڈیاں، ناراض تے نہیں ہوندے پے، ہو بھی جاؤ تو ٹینشن ہے نہیں، مینوں تو کوئی ٹینشن نہیں، میں تو صحیح گل پیا کرنا، لنگر حسین دا کھادا ہن حلال نہ کراں، میرے بھائی کوٹھیاں تے بنگلے تے نہ جانے کیا کچھ، نانا میرے سنگی میرے دوست نہیں، یہ بات غلط ہے۔ تسی حضرت خواجہ صاحب خواجہ معین الملت والدین والحق خواجہ معین الدین چشتی اجمیری آپ نو دیکھ لو، آپ دی 16 سال عمر ہا جس دن آپ دے والد گرامی نے پردہ فرمایا، آپ علماء نے 15 سال لکھے پردہ فرمایا نا، تو آپ دا ایک باغ ہا انگوراں دا جڑا آپ دی وراثت دے وچ آیا،
آپ آدھے نے کہ میں پھر اس باغ کی خدمت پیا کردا تے ایک دن ایک بابا آیا ابراہیم قدوسی انہاں دا نام ہے فرماندے نے جدوں میں انہاں نوں ویکھیا تو نہ مینوں ویکھیا نظر نال نظر ملی ہے تے اندر بدل گیا ہے سمجھ ہوندی پئی ہے فرمایا میں انہاں دی خدمت کیتی ہے انہاں مینوں ایک روٹی دا ٹکڑا چبا کے دتا آدھے نے کھا گیا تے دل دی دنیا بدل گئی ہٹ کے میرا دین ہٹ کے میرا یہ سارا راستہ تبدیل ہو گیا میں بڑی والدہ نو چل کے آخیا میرے نال اج انج ہویا تے میں اے کرنا چاہنا فرما پتر تینوں ہور کی چاہیے اصلی راہ تے چڑھ گیا توجہ ہے میرے بھائیاں دی کوئی نہیں ہے گرامی قدر حضرات میں جڑی بات عرض کردا پیا تسی پڑھو تے صحیح بزرگاں نو انہاں دی زندگی تے کھول کھول کے ساڈے واسطے ہر چیز بیان کر رہی ہے یہ سے کیا کرنا ہے حضرت خواجہ صاحب نے اپنا سارا باغ اللہ دی راہ تے خیرات چ کیتا ہے سارا باغ اور اس تو بعد دیکھ لو گزارے ہوندے پین سارا باغ بندہ خیرات چ کرے تے زمین دی ایک پائی بھی کول نہ رکھے تے او بظاہر تے کنگال ہو جاندا ہے لیکن پہلا بندہ دیکھیا ہے توجہ رکھیا جے سمجھ آوے سارا باغ ویچا بنڈیا سو تے زمانہ غریب نوازی اسے روح دا پہ ہے آواز کمزور والی ہے جوان والی چاہیے آج تک پوری دنیا دے سب تو بڑی دیگ 120 مناں دی دیگ اگر لگی کھلوتی ہے تو میرے خواجہ دے دربار تے لگی کھلوتی ہے جہان پہ لنگر کھاندا ہے اور یارے تو وہ بندہ ہے جن سارا مال ہی خیرات چ کیتا ہے میں کیا مال نال محبت کرے ہا کہ آج جزاک اللہ ڈیرے نہ وسے ہا اس نے مال نال پیار نہیں کیتا خدا نال پیار کیتا آج جو ڈیرے وسدے پے نے جناب تو اس واسطے اسی لوگ جڑے ہیں سانو یہ تتر بٹیرے کتے شیر گھوڑے یہ زیبا نہیں ہیں میرے بھائی توجہ نہیں فرما رہے آپ سانو چاہیے اگر اسی خانقاہی نظام دے لوگ ہیں نا سانو چاہیے حضور غوث پاک دی 11ویں جویں مشہور ہے اس طرح کوئی نظام بنائیے غوث اعظم دی 11ویں پتہ کیوں مشہور ہوئی ہے اے بھی سن لوے ہے ہر 11 تاریخ نو آپ نے ٹوٹل مریداں نو آکھیا ہویا ہا کہ ہر روز تسی آؤ جدوں ویلے ہوو تے میرے کول ٹائم ہوے نہ ہوے وکری گل ہے لیکن انج کرو ایک دن خاص کر لیں دن 10واں تریات 11ویں تسی میرے کول آ جانا لنگر بھی میرے کولو ایتھے آ کے میں تانوں تقریر بھی سنے سا دین بھی سنے سا مرید پیر نو مل لئی سی تے پیر انہاں دی اصلاح کر لئی سی اے 11ویں ہے اے ساری حیاتی 91 سال غوث پاک نے اپنی عمر پائی 91 سال تے 91 سالاں چ پہلے 20 سال کڈ کے 71 سال تک تقریباً مسلسل 11ویں ہوندی رہی ہے اور پھر اللہ نو یہ دہاڑا اتنا پسند آیا اسے 11 والے دہاڑے حضور غوث پاک رضی اللہ عنہ پردہ فرمایا اور وہ بڑی 11ویں بن گئی بس اتنی بات ہے اور یہ کیوں 11ویں بنی ہے ایک خانقاہی نظام دی صحیح لائن ہا کہ لوگوں آؤ میں عبد القادر تانوں قرآن سکھینا میں تانوں حدیث سکھینا میں تانوں دین سکھینا اور حضور غوث پاک ورگا پیر اگر بڑا پیر ہو کے کام کردا ہے تو نکیا نکیا نو تو کرنا چاہیے ہے نا ڈھلے پے گئے ہو بالکل سانو چاہیے خانقاہی نظام ہے جی میں تہاڈی مسجد مدرسہ بندا پیا نا ایتھے مینوں پتہ چلیا کہ سادات لوگ ہیں جڑے اس ٹائم ایدی نگرانی فرما رہے ہیں خوش نصیب لوگ ہو تسی تانوں سادات میسر ہیں اچھا آ گئے نے میں دسے بھی آج کوئی نہیں آئے ٹھیک میرا خیال ہے پیر سید عظمت شاہ صاحب یا فیضان شاہ صاحب نام لے رہے ہیں اچھا ماشاءاللہ پیر عظمت حبیب صاحب آپ تشریف چلو ہوں تو میں ہور سوک ہو گئی نا نہیں توجہ فرما رہے بولو نا سبحان اللہ پیار دینا میں بالکل انہاں دی خدمت بھی ریکویسٹ کر رہی نا بھی انداز ہونا چاہیے 1 مہینے تو بعد ایک نشست ہوے او دے اندر ایک ٹائم ہوے اثر تا مغرب آنا ہے بیبیاں با پردہ رہ بیٹھیاں میں اوکھی گل ہے مرد آیا نہ بیٹھے ہوں وہ تے صاحبزادہ صاحب خود یا کوئی عالم دین دسے تسا مزار تے کی نہیں آنا ہے اور اج دی اس نشست دے وچوں تسا کی سیکھ کے جاندے پے ہو نہ دی اصلاح کیتی جائے سب تو پہلے اپنے مریداں نوں یہ دسنا ہے بھی تسی دربار تے کیویں آنا ہے سارے تو پہلے یہ دسنا ہے ساڈے اصل انداز بڑے عجیب ہیں ٹریکٹر کسے دا مانگ لیا ٹرالی کسے دی مانگ لئی ڈیزل کسے دا گھٹایا تے ڈرائیور کسے دا چھیک لیا تے 10 بجے اعلان ہو گیا تے ٹرالی ہن پئی ہے بھریندی وچے بیبییاں وچے بچیاں وچے بچے وچے سارا کچھ کدے دربار تے جاندے پے خدا دا خوف کرو یار خدا دا خوف کرو یار تانوں کوئی نہیں پتہ تسی کی پہ کر دیو ٹرالی دے وچ کی ہوندا پیا توجہ نہیں فرما رہے آپ پہلی بات یہ ہے عورت نو آخ تو گھر رہ اسی تینوں سارا دین سیکھ کے اسا تے تینوں سکھا لے ٹینشن نہ لے بیٹھے ہو
تیری آوی جاوے تو باپ پردہ پوے آمن بھی باپ پردہ علیحدہ آمن کیونکہ عورت قبرستان جان تو عورت منع کیتا گیا ہے نا. اور دی وجہ کیا ہے؟ وجہ یہ نہیں کہ عورت قبرستان نہیں جا سکتی, وجہ یہ ہے کہ عورت محل فتنہ ہے. سمجھ آئیے, بندہ اپنے دل سے قابو نہیں رکھ سکتا, نہ عورت رکھ سکتی ہے. موڑے قبرستان مقام خوف ہے, اتنے آ کے دل نہیں اگے پیچھے ہو جان تے موڑ تو سب بسکال ہے. سبحان اللہ. گلا میں چھیڑ بیٹھا اور یہ بڑیاں ضروری ہی نے. سمجھ آئی نا. عمومی طور تے لوگ دوڑے ماں یہ کسے سنے دن جناب روپیہ 1.5 دن مینوں سناون دی لوڑ ہی کوئی نہیں. میں تا سنائی سا کا شدی ہوتا بھی ٹھیک ہے, نہ دے ہوتا بھی ٹھیک ہے, مسئلے دا تو پتہ لگے تانوں اور تانوں بے شک اپنے گھر رکھو آمن تے پردے دے نال. اور علماء لکھیا فرمایا عورت قبرستان جا سکتی کچھ شرائط ہیں. اے لکھیا نمبر 1 فرمایا اس لے جاوے جس لے تے غیر مرد کوئی نہ ہوئے. گلے پہ گئے, اگلی گل تے تسا اور پہ جانا. دوسری گل فرمایا عورت آوے تے روے پٹے نہ. سمجھ آئیے. نمبر 3 عورت آوے تے پردہ کر کے آوے. نہیں توجہ فرمائی. عورت آوے تے او نال او دا کوئی محرم ہوے, بیٹا بھائی یا پیو یہ او دے نال ہوے, مڑ دربار تے آوے تے آوے تے دعا کر کے فوراً واپس چلی جاوے. یا اے کام کر سکے تو دربار تے آوے, نہیں تے تو گھر بیٹھی رہ, تیرا قرآن ساڈے دربار تے پڑھ جاسی. سمجھ آئیے.